مسجد حرام تو مسجد اقصا او مسجد اقصا جدے متعلق اللہ رحمان نے فرمایا کہ او دے اندر بھی میریاں رحمتاں نے او دے باہر بھی میریاں رحمتاں نے. ہر مسجد دی اندر اللہ دی رحمت ہے، کرم ہے، مہربانی ہے، باہر دا ذکر نہیں. لیکن مسجد اقصا ہووے جدے متعلق اللہ نے کیا باہر بھی میریاں رحمتاں نے. مولا وجہ کیے فرمایا وجہ اے وے اندر رحمتاں تانے کہ میرا گھر ہے میرے نال زمین منسوب ہو گئی ہے تے باہر میریاں رحمتاں تانے کہ مسجد اقصا دے دائیں بائیں ہزارہ میرے نبیاں دیاں قبراں نے. معلوم ہے جتھے اللہ دے محبوبہ دیاں قبراں ہون مزارات ہون اتے خدا دی رحمت بھی ہوندی ہے تے اللہ دا کرم بھی ہوندا ہے، خدا دی مہربانی ہوندی ہے. نبی کریم فرماندے نے میرا سفر شروع ہو گیا، میں ہائے ہائے سرکار ایک نے اور گل بھی فرمائی ہے کہ جبریل نے جدو میرا براق روکیا نبی کریم دا براق روکیا تے سرکار نے جنتی براق جنہیں کدرے جانا نہیں سی، دنیا دا کوئی چھتر یا گھوڑا یا جناب کوئی ایسا گدھا نہیں سی جنہیں نس جانا سی، جنتی براق ہے. پر جبریل نے انگل مار کے پتھر بھی سوراخ کیتا براق نو بن دیتا. سرکار جتنی دیر نماز فرمائی بنے. ہائے ہائے نبی کریم دا دربار صحابی آ گیا رحمت للعالمین. نبی نے کیا کس چیز تے آئے؟ عرض کر دے آقا میں اٹھنی تے آیا وہاں. سرکار نے کیا اٹھنی کتھے بھی؟ کملی والیا آپ دے حجرہ پاک دے باری اللہ دے بھروسے تے چھوڑ کے آیا وہاں. نبی کریم نے فرمایا جا پہلے جا کی او دا گوڑا بن پھر اللہ تے بھروسہ کری. اگر چلی گئی تو کہیں گا اللہ حفاظت نہیں، پہلے جڑے تین عقل دیتی نا تو اپنی حفاظتی تدبیر کر پھر اللہ تے بھروسہ کر. ہائے ہائے سرکار مدینہ کہنے نے میں چل پیا میرا براق اڑ پیا، رستے وچ کھائیاں آئیاں کھڈے آئے دریا سمندر آئے پہاڑ آئے صحرا آئی، مگر میری سواری نو حکم سی اپنے قدم وداندا تے گھٹاندا رمی پر میرے محبوب نو جھجکولا نہ لگے. کملی والے کہندے نے پہلا آسمان آ گیا، جبریل نے دستک دیتی، آسمان دا دروغہ چوکیدار پہرے دار کہندے کون ہے؟ میں کیا جبریل. سوال کر دے نال کون نے؟ جبریل نے کیا میرے نال جڑے نے انہاں دا نام ہے محمد الرسول اللہ. فرشتے نے دروازہ کھولیا، اہلاً و سہلاً مرحبا. نبی کریم فرماندے نے میں مسجد اقصا تو نکلیا تے سارے نبی جنہاں وچ میرے باپ حضرت آدم علیہ السلام بھی موجود نے مینوں الوداع کرن والے رخصت کرن والے کملی والے یا خدا حافظ. سرکار کہندے نے میں پہلے آسمان تے گیا، دروازہ کھلیا تے جتھے ملائکہ نے میرا استقبال کیتا ہے حیران کن بات ہے وے حضرت آدم پہلے آسمان تے میرا استقبال کرن والیاں وچ موجود نے. آدم کھلوتے ہیں، دوجا آسمان آ گیا، تیجا آ گیا، چوتھا آ گیا، پنجواں آ گیا، چھٹا آ گیا، 7 آسمانہ دیاں بلندیاں پار کیتیاں. نبی کریم فرماندے نے پھر سدرہ آ گیا، جبریل دا ٹکانہ آ گیا، جبریل دی کلی آ گئی، براق رک گیا، جبریل ٹھہر گئے.
میں کیا جبریل کیا منزل آ گئی ہے؟ عرض کی تھی آقا نانا اے میری منزل انتہا وے، اللہ نے مینوں جدوں دا پیدا کیتا ہے اے میرا آخری ٹھکانہ ہے، اتھی آنا وا رب کولوں پیغام لے کے واپس چلا جانا وا۔ سرکار نے کیا جبریل اگے دا کی بنے گا؟ حبیبی یا رسول اللہ، اللہ دا حکم ہے میں اگر اقبال بھی اگی ہوواں اودی تجلیات نال میرے پر جل جان گے۔ نبی کریم نے فرمایا جبریل اگے کون لے کے جائے گا؟ آقا مینوں اتھوں دا ڈرے، اگے دا کوئی پتہ نہیں، اگے دے بارے وہی جان دے جڑا اگوں دا رہن والا ہوئے۔ سرکار کہندے نے براق رک گیا، جبریل ٹھہر گیا، اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سگیدا، بشر عرش تو پار جا کوئی نہیں سگیدا، اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سگیدا، اور حقیقت محمد دی پا کوئی نہیں سکیدا، اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سکیدا۔ نبی کریم نے فرمایا جبریل ویلا یاد کر، میرا دادا ابراہیم اگ وچ جا رہا سی تے تو حاضر ہو کے کیا سی، اے خلیل اللہ اللہ دی بارگاہ وچ کوئی حاجت ہووے میں لے کے جاواں، میں اتھے جا سکنے جتھے کوئی بھی نہیں جا سکدا۔ میرے دادے ابراہیم دا جواب یادی، خلیل اللہ نے کیا سی جبریل تو کتھے جانا میں؟ اکھے سدرہ تے جانا وا، اللہ دی بارگاہ وچ پیغام لے کے جانا وا۔ خلیل اللہ نے کیا جبریل پیغام تے ہے پر تینوں کی دینے جدے وال پیغام ٹورنا میں او تے میرے اندر رہندا وے۔ پیغام تے تاں دیواں جے انہوں پتہ نہ ہوئے، او جاندہ نہ ہوئے، مالک تے میرے اندر رہندا ہے۔ ہاں انہوں پتہ ہے، جانتا ہے میرا رب جلیل کہ آگ میں بڑھ رہا ہے اب اس کا خلیل، اسے علم ہے کہ اس کا خلیل آگ میں جا رہا ہے، اسے پتہ ہے، تو میں کیوں بتاؤں، کیوں کہوں؟ اسے سارا کچھ علم ہے، وہ مجھے آزما رہا ہے، میں خاموش رہوں گا، ثابت قدم رہوں گا۔ اللہ جدو میرے دادے نے کچھ نہ بولیا، اللہ نے کیا بس جبریل یار دا صبر قبول ہو گیا، خلیل کامیاب ہو گیا، ہن خلیلہ جھوٹا دے دیتا گیا بھی، خبردار اجے خلیل آگ تک نہ پہنچے، پہلے جا پر مار، یا نارو کونی بردم وسلام علی ابراہیم، پر مار کے آگ نو گلزار بنا دے، ٹھنڈی ہو جانا جی سلام تے ایسی ٹھنڈی بھی نہ ہوئی کہ خلیل آوے تے اساں سردی شروع ہو ونجے، ایسی ٹھنڈی ہو جا کہ سلامتی والی ہو جا، مزہ آ جائے میرے خلیلہ تیرے وچ آوے، سکون ہی سکون آوے، اطمینان ہی اطمینان ہوئے۔ آئے ہائے تے نمرودیاں بےایماناں نے چال کیڑی چلی کہ سرکار دے دادے ابراہیم نو کپڑا کرتا اتاریا نا جبا تے نمرود دا جبا پوا دیتا، جھوٹے سن نا، انہاں ایک پہلے پلان بڑھا جے کدے سڑ گیا تے کہاں گے جھوٹا سی، تے بچ گیا تے کہاں گے ساڑے خدا دا چولا پایا اس نے، اس نے برکت نال بچ گیا، آخر قوم بھی تو مطمئن کرنا نا۔ ہائے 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 قدرت دی آواز آئی، آگ میرا خلیل پہ آندئی، او نار نمرود دا جبا جلا دے، مگر خبردار میرے خلیل دے بال نو بھی تپش نہ پہنچے۔ جبریل میں ان اتھے جا رہا ہوں جتھے تیری پہنچ بھی نہیں، ہائے ہائے تیرا کوئی پیغام ہووے۔ نبی کریم دی بارگاہ دے اندر جبریل عرض کر دے نے آقا مہربانی فرماؤ، اتنی التجا ہے، رب
دی بارگاہ دے اندر جا رہی ہو، میری مجال نہیں کہ میں اللہ دی بارگاہ وچ ڈائریکٹ کوئی آپ التجا کراں، میرے والوں پیغام ہے آقا میری التجا